رب العالمین نے قرآن دے اندر فرمایا رد جاءکم من اللہ نور و کتاب مبین، فرمایا میرا محبوب نور بن کے آنے والا، کائنات دے اندر تیرا تے میرا نبی نور بن کے آیا، کسے وزیر تے مشیر دی گل نہیں ہے۔ رب نے قرآن دے اندر فرمایا میرا محبوب نور ہے۔ ان دی اگر تفسیر دے اندر چلے جائیے، غور کر اس دی تفسیر کرن والے جنوں وہابیاں دا چوٹی دا مولوی ابراہیم سیال کوٹی، جنوں آکے کہ امام فخر الدین رازی بڑا صاحب علم ہے، اے او امام فخر الدین رازی ہے جیڑا کدی زندگی دے اندر جھوٹ نہیں بولدا، جیڑا گل کرے تے پکی تے پختہ گل کردا ہے، او امام فخر الدین رازی اپنی تفسیر کبیر دے اندر فرماندے نے کہ اس نور تو مراد کوئی اور شے نہیں، اس نور تو مراد تیرا تے میرا نبی نور ہے۔ میں تے آکھاں گا جیڑا میرا بریلی دا بابا کہہ گیا صبح ہو طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صبح ہو طیبہ میں ہوئی بٹتا بیمار نو معافی ہے، مریض نو معافی ہے، بزرگ نو معافی ہے، جڑا حضور دے عشق وچ اس ٹائم مچر رہا ہے انہوں دعوت دے رہے ہیں۔ بریلی دے بابے دا لکھیا ہویا ہے کلام پڑھ، اپنے دل نو سکون پہنچا، پر اونچی آواز نال صبح ہوتا ہے باہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا، صدقہ لینے نور کا۔ اونچی آواز نال پڑھو صبح ہو طیبہ میں ہوئی بٹتا ہے با نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تا نور کا۔ آج نبی دی شان دے نبی دے نور دا ذکر کرن دے نال اگر گھر آباد ہون تے پھر تذکرہ کرنا چاہیے ہے، اگر گھر دے اندر رونق آ جائے تے پھر تذکرہ کرنا چاہیے ہے، اگر نبی دا ذکر کران دے نال گھراں دے اندر آبادی ہوے، گھراں دے اندر امن و سکون تے اطمینان ہوے، پھر بدبخت او لوگ جڑے نبی دا ذکر نہیں کردے، جڑے نبی دے ذکر تو روک دے نے، اور با نصیب تے با کمال نے او لوگ جڑے اج بھی نبی دا تذکرہ کردے نے مختلف صورت دے اندر، کبھی اپنے گھر دے اندر بچیاں نو جمع کر کے اپنے نبی دیاں شاناں بیان کردے نے، کبھی جمعے والے دن اپنے قیمتی کاروبار نو چھڈ کے عمر فاروق مسجد دے اندر آ کے بیٹھ کے نبی دا تذکرہ سندے نے۔ با کمال نے وہ لوگ، بڑے خوش قسمت نے وہ لوگ جڑے نبی دا تذکرہ تے ذکر سن کے اپنے دلاں نو سکون تے اطمینان دی دولت تو مالا مال کردے نے۔ اگر نبی دی محفل چلا جائیے، نبی دا تذکرہ تے ذکر کریے، سانو کی فائدہ ہوئے گا؟ خالق کائنات نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ